فیر اسیں مسیں پیراں تے ہوئے۔ فیر ساڈا میرا پت چک لیا سی۔ پت میں ساری رات روندی۔ ماں جی دی نظر وی ایسے وجہ توں؟ میری بہو وی گھر نہیں سی ہیگی۔ ہاں جی۔ میرے کولوں کھوہ کے لے گئے سیگے۔ رات کلی نے گزری۔ امی جی، اوہ تسیں ٹینشناں چھڈو، انشاءاللہ تعالیٰ، اللہ تعالیٰ نے کرم کیتا نا۔ ہاں جی، ہاں جی۔ جیہڑیاں جیہڑیاں نے کیتا، اپنیاں سزاواں اللہ تعالیٰ توں پان گے۔ پا لئیاں، پا لئیاں۔ پا وی رہے، پان گے وی۔ ہاں جی۔ اور اللہ تعالیٰ تے اوہ فیصلہ چھڈیا جی۔ ہاں جی۔ لیکن تہاڈے نال وعدہ جی۔ ہاں جی، ہاں جی۔ میرے بھین بھرا وی دیکھ رہے جی، ساڈے معزز قاری صاحب، ساڈے بھرا جی، ایہہ وی سن رہے آ، ایہناں دے سامنے کہنے جی۔ ہاں جی۔ میرا وعدہ انشاءاللہ امی، مینوں کچھ ٹائم دیو۔ ہاں جی۔ تہانوں 232 دے وچ اک فارم ہاؤس وڈا سارا بنا کے، آمین۔ سوہنا جیہا گھر بنا کے، کوئی 200-400 مجھ رکھاں گے۔ ماشاءاللہ۔ گجری جیہڑی اے نا، دوبارہ پنڈ تے راج کرے گی جی۔ اس پنڈ دے وچ نا بڑا اک، میں ایہہ نہیں کہندا مشکل ٹائم گزاریا۔ اس پنڈ دے وچ لسی دے وچ نا نمک مرچ پا کے اوہدے نال وی اسیں روٹی کھادی۔ عزت دی بت کھادی۔ اس گھر دے وچ میں بچپن گزاریا۔ ہاں جی۔ اور آہ سارے میرے بھین بھرا، ہاں جی۔ میرے بھرا جنہاں نے مینوں سکے بھراواں توں ودھ کے خیال کیتا۔ ہاں جی۔ ہاں جی، ایداں ہی، ایداں ہی۔ اور انشاءاللہ میں دس کے نہیں آیا، ہاں جی۔ کسے دن پنڈ چ دس کے آواں گے اور سارے اپنے پنڈ دے نال تعارف کرواواں گے۔ ساڈا پنڈ چک نمبر 232 گاہ بے دے رہائشی جیہڑے آ نا، ہاں جی، ہاں جی، ہاں جی۔ ایہناں دے میرے اتے بڑے احسان آ۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ مینوں نہ ایہناں نے مامیاں دی کمی محسوس ہون دتی، نہ بھراواں دی کمی محسوس ہون دتی جی۔